बिस्मिल्लाह रहमान रहीम, अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि व बरकात। हाज़रीन नाज़रीन, मैं हूँ आपका मेज़बान मोहम्मद जाफ़र ज़िया। लाइव न्यूज़ की लाइव रमज़ान ट्रांसमिशन में प्रोग्राम बख्शिश रमज़ान के साथ हाज़िर हुआ हूँ। और जो हमारे तमाम नाज़रीन हैं, सबको मैं अपनी जो लाइव न्यूज़ की टीम है उनकी तरफ से प्रोग्राम के लिए खुश आमदीद कहता हूँ। और आज की जो ये प्रोग्राम है बख्शिश रमज़ान, इसका बकायदा हम आगाज़ हमद बारी ताला से हम करना चाहते हैं। ऐसे एक हम पेश करना चाहता हूँ, हमारे आका का फरमान है कि जो सबसे बेहतरीन ज़िक्र है ला इलाहा इल्लल्लाह का ज़िक्र है। तो आज के इस प्रोग्राम का आगाज़ मैं उसी ज़िक्र के साथ करना चाहता हूँ, तो समाप्त कीजिएगा। ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह ने कितना रुतबा पाया है, ला इलाहा इल्लल्लाह ने कितना रुतबा पाया है, अफजल है ये सब ज़िक्रों में आका ने फरमाया। फरमाया के ओ सीधा जन्नत जावेगा, पाक नबी फरमाया के ओ सीधा जन्नत जावेगा। ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह। जेड़ा अमर गया बिन कल में तो ओ दे लई खराबी है, जी नाज़रीन, हम अपने प्रोग्राम बख्शिश रमज़ान को आगे बढ़ाते हुए हमारे जो टैलेंटेड बच्चे हैं, बड़े हैं, बूढ़े हैं, ख़वातीन हज़रात हैं, जितने भी हैं और जो सामीन हमारे इस प्रोग्राम को सुन रहे हैं, इनके अंदर जो भी मौजूद है टैलेंट रखने वाले, जो के बहुत पीछे हैं और आगे आना चाहते हैं स्टेजों पर, उनके लिए हमारा ये प्रोग्राम बख्शिश रमज़ान हाज़िर है। हमारा ये चैनल उन सब के लिए हाज़िर है, उनको हर तरह से सपोर्ट करने के लिए हमारा ये चैनल हाज़िर है। तो इसी तरह हमारे साथ यहाँ पर हमारे स्टूडियो के अंदर मौजूद हैं एक नन्हे से खतीब, और वो आप हजरात के दिलों को गरमाएंगे। वो तमाम नाज़रीन पूरी मोहब्बत के साथ इनको समाप्त कीजिएगा। अब नाज़रीन हमारे जो नन्हे मुकर्रर हैं अली मुआविया, जो कसूर से हमारे स्टूडियो में तशरीफ़ लाए हैं, तो उनसे अब मैं गुजारिश करूँगा कि पूरी मोहब्बत के साथ जो हमारे नाज़रीन हैं उनको बता दें कि आपके अंदर कितना टैलेंट है। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहु, नहमदुहु व नसल्ली अला रसूलिल करीम, अम्मा बाद, फऔज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, इन्ना अअतैनाकल कौसर فصلي لربك وانحر إن شانئك هو الأبتر. قال صاحب القرآن صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى يكون أحب عليه من ولده ووالده والناس أجمعين. دیکھی جو آشیانوں میں اندھیروں کی سرکشی, دیکھی جو آشیانوں میں اندھیروں کی سرکشی, फिर आफताब बनकर मुझे निकलना पड़ा। मैंने एक हदीस मुबारक बयान की है, ला युमिनु अहदकुम हत्ता यकूनु अहब्बु अलैहि मिन वलदिही व वालिदिही वन्नासि अजमईन,
اس حدیث مبارکہ کا ترجمہ ہے، نہیں ہے مومن تم میں سے کوئی ایک حتیٰ کہ وہ محبت کرے مجھ سے اپنے ماں باپ اولاد اور تمام لوگوں سے زیادہ۔ اب آپ حضرات کی توجہ میری جانب رہے، میں کہتا ہوں موسموں کا خیال رکھا کرو، موسموں کا خیال رکھا کرو، کچھ رگوں میں ابال رکھا کرو، لاکھ سورج سے دوستانہ ہو، لاکھ سورج سے دوستانہ ہو، چند جگنو بھی پال رکھا کرو۔ میں عشق کی بات کرتا ہوں، کون سا عشق جو نبی سے ابو بکر نے کیا، کون سا عشق جو نبی سے بلال نے کیا، کون سا عشق جو نبی سے عمر فاروق نے کیا، کون سا عشق، ارے کہیں عشق کی دیکھی ابتدا، کہیں عشق کی دیکھی انتہا، کہیں عشق در سے وفا بنا، کہیں عشق اس نے ادا بنا، کہیں عشق کندھے جھکا گیا، کہیں عشق تور پہ دیدار ہے، کہیں عشق کٹنے کو تیار ہے، کہیں عشق تو ہی تو ہوا، کہیں عشق تو ہی تو ہوا، کہیں عشق اللہ ہوا، کہیں عشق کربل میں آ گیا، کہیں عشق سر کو کٹا گیا، کہیں عشق دل کا چین ہے، کہیں عشق حسن و حسین ہے، کہیں عشق گل ہے کہیں گلی گلی، کہیں عشق عمر ہے کہیں علی علی۔ جب یہ عشق عمر کے گھر، جب یہ عشق ابو بکر کے گھر داخل ہوا تو کیا معلوم ہوتا ہے، کپڑوں کا بہت بڑا تاجر اسلام قبول کرتا ہے اور سرور دو عالم کے ساتھ ہجرت کرنے مدینہ جاتا ہے۔ اسی تاجر کا باپ کھاراتا ہے اور اپنی اسماء پوتی سے کہتا ہے، اے میری اسماء پوتی، تیرا باپ تو سب کچھ لے گیا ہوگا، تیرے لیے تو کچھ نہیں چھوڑا ہوگا۔ اسماء اپنے نبی نے دادا کو کمرے کی نکر پر لے جا کر کنکریوں پر کپڑا ڈال کر کہتی ہے، یہ چھوڑا ہے۔ جب یہ عشق عمر کے گھر داخل ہوا تو کیا معلوم ہوتا ہے، سارے صحابہ رات کے اندھیروں میں چھپ چھپ کر ہجرت کرتے ہیں، لیکن عمر کیا کرتا ہے، ہاتھ میں تلوار لیتا ہے، مکہ کے چوک میں جا کر کھڑا ہو جاتا ہے اور للکار کر کہتا ہے، اے مکہ والو، اے دنیا والو، مدنی کے پاس جا رہا ہوں، کسی نے بیویوں کو بیوہ کروانا ہے، بچوں کو یتیم کروانا ہے، تو میرا راستہ رو کر دکھاؤ۔ میرے آقا کہتے ہیں ساری دنیا کو اسلام کی ضرورت ہے، لیکن اسلام کو عمر کی ضرورت ہے۔ شاعر کے قلم نے خوبصورت بات لکھی، اشعار جائے تو بہت دکھ ہوگا، مردے جلال مردے ہنر بھیجنا پڑا، مردے جلال مردے ہنر بھیجنا پڑا، اونچے پتن کے لیے اونچا حصہ بھیجنا پڑا، سب سے بڑے نبی کی حفاظت کے لیے فولاد سے بھی سخت بشر بھیجنا پڑا، پھلنے لگا زور جہلیت کی فوج کا، روئے زمین پر اب کو عمر بھیجنا پڑا۔ یہی عشق جب حضرت علی کے گھر داخل ہوا تو کیا معلوم ہوتا ہے، آئے میں آپ کو نبی کی حدیث سناتا ہوں، میں پوری ذمہ داری سے سناتا ہوں، گلے حدیث وچ صاف تحریر ہے، گلے حدیث وچ صاف تحریر ہے، آقا جی دے کندھیاں تے بیٹھا شبیر ہے، غور کرو سوچو پیار دی اخیر ہے، بنے سواری خود نبیاں دا پیر ہے۔ اے منظر آقا دے صحابی جی تکیا، اے منظر آقا دے صحابی جی تکیا، خوش ہو کے بولوں تو پھر رہ نہ سکیا، کہن لگا کہن لگا یہ کتے ہوئی ہے نہ ہونی ہے، نبی دے نواسے دی سواری کتے سونی ہے۔ کہن لگے اے منظر آقا دے صحابی جی تکیا، خوش ہو کے بولوں تو پھر رہ نہ سکیا، کہن لگا یہ کتے ہوئی ہے نہ ہونی ہے، نبی دے نواسے دی سواری کتے سونی ہے۔ حضرت علی نے پیارے کا جواب دیندے نے، علی دے جگر نو زہر آدے چین نو، علی دے جگر نو زہر آدے چین نو، آقا خوش کرنا چوندے سی اس سہر نو، فوراً ایک راز تو پردہ اٹھایا ہے، میرے سونے نبی پاک نے فرمایا ہے، اوے جنتیاں دا سردار کڈا سونا ہے، اوے عمر رہ کیوں نہیں آنے سوار کڈا سونا ہے، علی دے گھرانے دی کیا بات بتاواں، زمانے تو ودگے سکوت ڈٹھا ہے، محبت دے عجب دستور ڈٹھا ہے، محبت دے عجب دستور ڈٹھا ہے، علی دے بچیاں تو میں قربان ہو جاں، علی دے بچیاں تو میں قربان ہو جاں، جنہاں نے چمدار رسول ڈٹھا ہے۔ اے عشق دی تو قاضی علم الدین دے دروازے دستک دتی، میاں والی جیل دے اندر قائد اعظم علامہ اقبال غازی نو ملن گئے، قائد اعظم آندے نے، غازی تو اینا کہے کہ میں راجپال غصہ نو قتل کیتا ہے، باقی کم میرا ہے، غازی آندے جی میں نے کیا تو مینوں کی ملے گا، قائد اعظم آندے تینوں گھر بار مل جاوے گا، تینوں بیوی بچے مل جاون گے، تینوں زندگی مل جاوے گی، تے قائد تے غازی بولیا مینوں حسنین دا نانا مل جائے گا، قائد اعظم نے ورق اٹھائے تے کھڑے ہو پے، علامہ اقبال بولے اسی تے گلاں ہی کردے رہ گا، تلخانہ دے پتر دا بادی لے گیا، اے عشق جی بلال کول گیا تے کی کہندا اے، بلال تو عشق نہ کر اینے میں سزاواں مل دیاں نے، بلال تو عشق نہ کر اینے سزاواں مل دیاں نے، میں کالج ایڈمیشن نہ لے اینے وچ پڑھائی نہیں ہوندی اینے میں سزاواں مل دیاں نے، بلال بولیا کیویں، عشق کہندا اے میرے کول ایمان تے تیریاں نے،
مانگے میں بلال کہندا ہے جے میں بال دے کوئی نہ تو چور پیا تے مینوں کی ملے گا جے میں تپتی رہتے وی اللہ نے نہ بھولیا تے مینوں کی ملے گا جے میں ناخنے تے کل ٹھوک کے وی نبی دا عاشق رہتے مینوں کی ملے گا عشق بولیا جینوں صدقے ہر شان تے اب ملدا ہے بلال نوں اونے چھتے تے اینوں چڑھاواں گا میں بلال نوں سین بلال نوں چھتے تے اینوں چڑھاواں گا میں سوچ بول دیے خیال بول دا ہے ہر شان تے رب دا کمال بول دا ہے جتھے جتھے رب دی رحمت آندا ڈیا ہے اوتھے اوتھے آمنا دا لال بول دا ہے ہر تو سامان دی سجاوٹ دے اندر فخر دے حسن دے جمال بول دا ہے جتھے جتھے صدیق دے عمر بول دے نے اوتھے اوتھے صدا کافر تے زوال بول دا ہے علی دی شجاعت دے ہر شان تے چرچے علی دی شجاعت دے ہر شان تے چرچے اج وی سخی بے مثال بول دا ہے پیار کدی دلاں چ لکایا نہیں لکدا پیار کدی دلاں چ لکایا نہیں لکدا کعبے اُتے چڑھ کے بلال بول دا اے جاہش کی ترنا بہت اوکھا جے کٹور پہ تے یار ملا دیندا اے لگ تختہ تاجا والیاں نو خاک روباں دے وچ مٹا دیندا اے جڑی روندے چومن نہ دین لوکی اس کو کتےاں دے پیر چوما دیندا اے اللہ اس کو اے توفیق بخشی نے اُتے قران سنا دیندا اے اترو اکھ چوں نکلیا عاشقاں دا عشق کعبے اُتے چڑھا دیندا اے کس کس کے عشق کو کیسے کیسے بیان کروں میں جو عشق نبی میں جانے لٹا گئے ان کے عشق کی داستان کیسے رقم کروں بس علامہ اقبال جیسے شاعر میرا حوصلہ دیتے ہوئے کہتے ہیں دیار عشق میں اپنا مقام پیدا کر دیار عشق میں اپنا مقام پیدا کر نیا زمانہ نئے صبح شام پیدا کر میرا طریق امیری نہیں میرا طریق امیری نہیں فقیری ہے خودی کو نہ بیچ غریبی میں نام پیدا کر اب آخری شعر کے ساتھ اجازت چاہوں گا اگر اس دوران کوئی ایسا جملہ میری زبان سے نکل گیا ہو تو دین جو دین اسلام سے ہٹ کے ہو تو رب سے معافی کے طلبگار ہوں اگر کوئی ایسا جملہ میری زبان سے نکل گیا ہو جو آپ کی دل آزاری کا باعث بنا ہو تو آپ سے معافی کے طلبگار ہوں اندازِ بیاں بات کو بدل دیتا ہے اندازِ بیاں بات کو بدل دیتا ہے ورنہ دنیا میں کوئی اور بات نئی نہیں ہوتی واخر دوان الحمدللہ جی ماشاءاللہ ناظرین آپ نے سنا ہمارے ننے مقرر کو اور یقیناً ہر بچہ جو بھی سننے والا ہے جو بڑا ہے خواتین حضرات جو بھی سننے والے ہیں جنہوں نے اس بچے کو سنا ہے تو ماشاءاللہ یقیناً آپ نے یہ داد کے مستحق ہیں تو اسی طرح ہمارے جو دوسرے بچے ہیں بڑے ہیں خواتین حضرات ہیں سامعین کوئی بھی سننے والا بیٹھا ہے تو سکرین پر ہمارا جو نمبر موجود ہے آپ وہاں سے نمبر ڈائل کیجئے گا اور ہمارے پروگرام بخشش رمضان میں آپ شرکت یقینی بنا سکتے ہیں اور آپ اپنی حاضری لگوا سکتے ہیں تو انہی الفاظ کے ساتھ آپ مجھے اجازت دیجئے گا آپ کا میزبان محمد جعفر ضیاء السلام علیکم ورحمۃ اللہ